طلحہ تینوں کی ہو گیا حضرت طلحہ نے فرمایا کہ آقا فاروق لونی والیا حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ جلو میرے محبوب نے آکھیا کہ کون میری عبادت کرنے والا میں محبوب دے سامنے آ گیا پیچھے مینوں تیر لگدے رہ گئے تے مینوں کوئی پریشانی کوئی نہیں مینوں نیزے لگدے رہ گئے مینوں کوئی پریشانی کوئی نہیں مینوں تلواراں لگدیاں رہ گئیاں ایک پاس حاکم متائی کا نواز